اللہ اکبر اللہ اکبر. ذرا سنیا جے اے اللہ دا خلیل اللہ دا یار ڈریا نہیں ہے جھکیا نہیں ہے لیکن پیچھا نہیں ہٹیا ہے. ادھروں جناب والی منجنیک تیار کر دیتی گئی. اللہ دے خلیل نو منجنیک دے اندر بٹھا دیتا گیا ہے. نمرود آخری واری پھر پوچھدا ہے اے اللہ دے خلیل اے ابراہیم مینوں تسلیم کر لے میں تینوں اگ تو بچا لواں گا. آپ نے فرمایا اوے بدبختا میں تینوں کیویں تسلیم کر سکنا وا تو تا جھوٹا خدا ہے. میرا اللہ ہووے جن نے اس سامنی اگ نو پیدا فرمایا. اللہ اکبر اللہ اکبر. اس منظر نو آسمان دے فرشتیاں بھی ویکھیا ہے روح زمین تے منن والے لوگاں بھی ویکھیا ہے. فرشتے بھی اللہ دی برکت دے اندر دعا کر دینے یا اللہ تیرا خلیل ہے تیرا یار ہے تیرا دوست ہے اس روح زمین تے اندے تو علاوہ کوئی اور نام لینا والا کوئی نہیں ہے. یا اللہ اپنے خلیل دی مدد فرما. آسمان دے فرشتے بھی رو رہے نے یا اللہ اس دھرتی تے تیرا نام لین والا کوئی واحد بندہ ابراہیم خلیل ہے. یا اللہ مدد فرما یا اللہ اپنے خلیل نو بچا. اللہ اکبر اللہ اکبر. ادھروں منجنیک چل دیئے او جناب والی فرشتیاں دا سردار جبریل اس منظر نو ویکھ رہا ہے. اللہ اکبر اللہ اکبر. میکائیل بھی اس منظر نو ویکھ رہا ہے. اسرافیل بھی اس منظر نو ویکھ رہا ہے. اسرائیل بھی اس منظر نو ویکھ رہا ہے. ہوا دا فرشتہ بھی اس منظر نو ویکھ رہا ہے. پانی دا فرشتہ بھی اس منظر نو ویکھ رہا ہے. زمین تے زلزلہ طاری کرن والا فرشتہ بھی ویکھ رہا ہے. آسمان دا نظام ہے او فرشتہ بھی ویکھ رہا ہے. اللہ اکبر اللہ اکبر. سب تو پہلا ہوا دا فرشتہ آیا کہن لگا اے اللہ دے خلیل اگر تسی مینوں اجازت دیو ایک ہوا دا بلا آئے گا اس اگ نو تہس نہس کر کے رکھ دے گا. ادھروں جناب والی زمین دا فرشتہ آیا آگے کہن لگا اے اللہ دے خلیل تسی مینوں اجازت دے وہ کہ میں زمین تے زلزلہ طاری کراں گا. زمین دے اندر زمین پھٹے گی ساری اگ زمین اپنے اندر جذب کر لے گی. ادھروں پانی دا فرشتہ آیا اللہ اکبر کہن لگا اے اللہ دے خلیل مینوں ایک اجازت دے وہ نا پانی دا ایک ایسا بہاؤ آئے گا اس ساری اگ نو بھجا کے رکھ دے گا. آپ نے فرمایا نا میرا اللہ ویکھ رہا ہے مینوں تہاڈی مدد دی ضرورت نہیں ہے. اگر میرا اللہ میرے اگ وچ جان وچ راضی ہے تے میں بھی پھر اللہ دی رضا وچ راضی. حضرت جبرائیل آخر تے آگے کہن لگے اے ابراہیم کوئی گل ہے ذرا دس میرے کول انی طاقت ہے انی پاور ہے میں اتھے جا سکنا وا جتھے کوئی نہیں جا سکتا. اگر کوئی اللہ تک پیغام پہنچانا ہے میں سب تو قریب ہاں میں اللہ تک پیغام پہنچا دیواں گا. اے سنیا جے ذرا سنیا جے اللہ دا خلیل فرمان لگے اے جبرائیل میرا اللہ مینوں ویکھ رہا ہے اور جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں غلام فریدہ انشاءاللہ مل پوے سونا تے میں رو رو حال سنا. جبریل نو بھی آپ نے جواب دے دیتا چلا گیا. ادھروں جناب والی منجنیک چلی ہے اللہ دا خلیل آگ دی طرف جا رہا ہے. اللہ فرمایا جبریل جی یا رب جلیل کی حکم ہے. اللہ فرمایا جبریل جنت دے وچوں ایک تخت لے جا میرا خلیل آگ وچ بعد وچ جاوے تیرا جنتی تخت پہلے چلا جا.
اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام اگ دی طرف جا رہے ہیں، اللہ نے اگ نو خطاب فرمایا، فرمایا قُلْنَا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے اگ ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، میرا یار میرا خلیل تیرے وچ آ رہا۔